سلوات پڑھو جی اگے گیا وہ ہاں پچھوں بھی فارغ ہو گئے ہونے نے لنگر تو پیسے جا آؤ اگے تھوڑے رونق بنا لئی ہے سلسلہ سارا ہی چلتا رہنا نا لنگر نیاز بھی مجلس بھی جی سلوات پڑھو پاکاں دی ذات نہیں سونی کر کے پڑھو کہ سارے بولو کہ اینے بیٹھے ہو چی آواز نال سلوات پڑھو بستی دے مومنین مرحومین واسطے بانیان مجلس دے مرحومین واسطے ایک سورہ فاتحہ تلاوت بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد دعا فرماؤ بے رزقیاں رزق دے بے اولاداں اولاد دے بے ایماناں ایمان بے روزگاراں روزگار عطا فرما حاضری نوکری قبول فرما حاضرین دا ٹرایا قبول فرما جگہ مجلس پاک اچ گزریا سارا وقت عبادت شامل اس پاک ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما محبت اہل بیت عطا فرما میرا اللہ معرفت محمد و اہل بیت محمد عطا فرما میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما قابل احترام محترم برادران یعنی بانی یعنی مجلس دے رزق اولاد خیر و برکت عطا فرما اس پاک ذکر دا صدقہ مالک انہاں دی محافظت فرما انہاں دے گھرانوں آباد فرما پیر سید افتخار حسین شاہ صاحب وڈے پائی نے انہاں واسطے بیمار نے دعا فرماؤ بیمار کربلا دی بیماری دا واسطہ میرا مالک جلد سے تے کلی عطا فرما جڑی جڑی دعا پاکاں دے بوئے تے لے کے آئے ہو ضرور منگیا کرو یہ بڑا لاجپال خاندان ہے بہتر ہے انہاں کو لے منگیا کرو ساریاں دعاواں اپنے پاک دربار جلد مستجاب فرما اس پاک ذکر واسطے اس بستی نو آباد فرما وارث دا جلد ظہور فرما یا ربا محمد مآل محمد صلی اللہ محمد مآل محمد واجل فرجا آل محمد ایک بہت سونی صلوات کافی بیٹھے ہو مجلس تمہیں زیادہ بیٹھے ہو اونچی آواز نال صلوات پڑھو گرمی تے پھر آمدیاں جاندے ہی رہنا ہے تے مجلس تے پھر کدی کدی ہے نا ایک واری اپنے اپنے گناہاں دی معافی واسطے صلوات پڑھو آ گئے ہو ٹھیک ہو گیا لو تھوڑی جی نوکری مہمان ذاکرین کافی تعداد تشریف فرمانے یہ مسافر نے اج کل انہاں تے پار ہوندا ہے نا تے انہاں جگہ جگہ منٹاں دے حساب نال بیچاریاں ڈیوٹی دینی ہوندی انہاں تے بھی ناراض نہ ہویا کرو جیڑا ہی لب جائے بسم اللہ جتنا لب جائے اتنا ہی کافی
صلوات سارے اونچی آواز نال پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین. سوہنی صلوات. شاباش. شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد. وما ارسلناک الا رحمت للعالمین. نبی دی ذات صلوات. پنجے ماہ محرم کو تھیا یسرب وچ اعلان. بسم اللہ. آئے آئے. کیڑی تاریخ نو؟ 5 محرم. کتھے اعلان ہویا؟ مدینے پاک. 5 ماہ محرم کو اوتھیا یسرب وچ اعلان. او جیندی رات نہیں رک دی اکھیاں دے. او لازے دا مہمان. بس دے رہو. ایک باری پھر رکھا. بہت سونی توجہ فرمائی نے. اور جیندی رات نہیں رک دی اکھیاں دے. او لازے دا مہمان. میں پیادہ جلا ہر کروٹ تے رو رو آکھے. او میرا تھی گیا بو نقصان. او میری 4 سالاں دی بہن آئی جڑی رون موئی وچ زندہ. اللہ مان اللہ مان. اللہ کدی بھی نہ رو. جدو رو بی بی دے پترہ نو رو. میرے نال نال آونا ہے. میں تھوڑی جی نوکری عرض کرنی. کل پرسوں ایک جنازہ اٹھے ہے. جنت البقیع وچ دفن ہوئے. پتہ ہے تھوانو سارے انہوں. یہ 4تھے امام دا جنازہ. اس دی غربت دی داستان میں کتھوں شروع کران. ایک لائق ذاکر میرے بعد تشریف فرمائے. انہوں بھی شامل کر کے میں پہلے لفظ جناب دی بارگاہ وچ پیش کرن لگا. اے او امام ہے تیرا 4تھا امام. او امام ہے جدی امامت دی پہلی شام غریباں. اللہ جانے کس سنے ہیں. میں کیا
اے رات رومن والا امام 35 سال رات رویا سانو بزدل آکھنا ہے اس رومن والے نال گل کر اے 35 سال گلیاں تے بازاراں وچ اس واسطے روئے اس دے سامنے ایندی پھپھی دی چادر بدماشا لٹی آئی اللہ کدی بھی نہ روے جد روے بی بی دے پترہ نہ روے اس میں دیر تک میں کھلو سکنا لیکن میں جلدی جلدی دوجہ وین جناب نو سناو لگا اس بیمار امام دے صدقے اے او بیمارے جس دی بیماری دا پتہ ہی کسے نو کوئی نہ یہ غیرت دا مریض آئے آئے میرے نال آمنے حضور والا ایک بہت پرانا وین میں سناونا چاہنا بونسا بر جگتے گزرے حسین تے سجاد دا صبر کمالے اور جے ہاشمی ہو کے شام تائی کتا سفر شمر دے اے نسل آباد ہوا نیو میں منگدہ ہا اور میں کی منگ رہا ہے اور جے ہاشم ہائیو تیری غیرت اور جے ہاشمی ہو کے شام تائی کتا سفر شمر دے نالے میں نے دیکھی میں پیادہ جلا رہا سارے بچ چم داریا او ہاتھ بین دے رسیاں اوے میں مرا والے پھٹ جگر گیا جگہ پھپھیاں نے کیتے چادرہ کا سوا 72 گھنٹے بدماشاں دی بھیڑ ٹردیاں رہیاں نے علی آیا سونی مجلس ہے بہت سونا پرسہ ہے پرخلوص انتظام ہے مجلس حسین دا اللہ رومن والے دے گھر آباد ہونے اللہ رومن والے دی نسل آباد ہونے اللہ رومن والے دے ویڑے وسے اس پاک غم وچ رومن والے دنیا دے کسے غم وچ نہ رومن اپنے شہر اپنیاں بستیاں اپنی امام بارگاہ ہمیں رومن والے کول جتھے انہوں رومن تو روکے ہوئے میرے بزرگ ہاں پابندی نہ ہوئے سکیاں ویران دیاں لاشاں تو بھیڑی چپ کر کے شام کو تو انہوں یاد نہ چٹی داڑی آلے ہو کربلا ماما دے سامنے پتر مارے نے تے شام اچھ پتر دے سامنے ماما مار چھو تو ہائے نہیں نکل دی شرما کے رون دے کوئی بندہ مجلس شرما کے نہ روبے او بندہ شرما کے روبے جڑا بی بی زینب تو بڑا عزت دار ہو جس نے پتہ ہے نا چھتیاں شہران دے ہر موڑ چھ روئیاں نے علی دی او کیوں شرما کے روبے ان پہ آکھ دینے نہ رویا کرو شیعہ نوجوان اپنی ذمہ داری سنبھال روز سن رہے ہیں نا کیسے کیسے بکواس اس ملک پاکستان اچھ پہ ہوں دے سن رہے ہو نا سادات بیٹھے ہو روبو نہیں قاتلان دے نہ چاہو بستیاں چھوڑ جاؤ گھر بار چھوڑ جاؤ غریب تو غریب بندے دا بھی پیو بڑا بندہ مار سڑے نا وہ چپ کر دے وہ ساری زندگی دس دا رہندہ ساڑھا فلانے مارے اس سے واسطے اسی بنو امیہ تے لعنت کر دیا رہنے تم پا میں یزید بن معاویہ دا اس حال ثواب پیا کرا چنگا کی تئی ویڑے نال بندیاں نو پتہ تے لگ جائے دا نا تو رسول دی اولاد دا دشمن ہے تو یزید دا ساتھ
یہ تیرے سارے اولے تیرے مالک نے لا دے. اشتہار ویکھو نیٹ تے، ویکھیا جی نا، حد نہیں ہو گئی پھر. یہ ساری شرافت تو ناجائز فائدہ اٹھایا جا رہا ہے. کوئی بولے نہ بولے، حالات دے تحت سارے علماء بھی چپ کر جاویں تے وڈیرے سادات بھی چپ کر جاویں. اپنا تے ویرے نہ کدی نہیں بھولے. یہ گجرات ہے نا ضلع، ایتھے سارے زمانے تے مشہور ہے. ایتھے دے سید بڑے ڈاڈے، ہتھیار بھی بڑے نے. انہاں تے تو حالات دیتا ہے اس ملک واسطے، اس دھرتی تے اگ نہ لان واسطے اسی چپ کر سکتے ہیں. سارے واسطے کوئی مشکل کا، اسی تے گھر بہ کے بھی رو سکتے ہیں. گو کہ ساڈے کولوں ہونا نہیں، یہ ہونا نہیں ساڈے کولوں. اساں ہی 10ویں محرم نو بل آ کر سڑک تے آ کے آکھنا ہے ہائے حسین تیرے واسطے تلائے بندے دا پتر بن جا. انہاں دے جنہاں دے سارے مار دیتے نہیں، انہاں نو رومن بھی نہیں دیندا. شکر کر اجے ماما انہاں نو ہاتھ وچ زنجیر پیاں نہ پاندیاں نے، تے جے ماما انہاں نو ہتھیار نہ پا چھوڑے پھر کتھے رہ سکتے. ویڑے نال بندے دا پتر بن جا. اس خاموش نہیں رانا جڑا ہر جمعے نو پیشی ویلے کربلا ہوندا ہے تے خون وچ اپنیاں لاشاں ویکھدا ہے تے پھر قبضہ تلوار تے ہاتھ رکھ کے آدا ہے میرا اللہ دے اجازت انہاں کولوں پوچھا ہے کیڑے جرم وچ مارے. کی پیا سمجھنا پڑھیا لکھیا نہ بے گناہ قتلاں دا حساب کتاب بھی کوئی نہیں ہونا. اللہ تینوں یزید نال اٹھاوے تے سانو انہاں بے کفن لاشاں جڑیاں رلیاں نے انہاں دے جتیاں وچ اٹھا. گل یاد رکھنی ہے. تسی چپ بھی کر بھی جاؤ نا، ویسے تواڈے ایمان تے یہ شک کوئی نہیں جو تسی چپ کرو. تساں تے 10ویں نو آونا ہی ہے نا سڑکاں تے. عاشورہ جو تھوڑی وجہ تو زندہ ہے تے او تے ہر کروٹ تے قبضہ ذوالفقار تے ہاتھ رکھدا ہے تے مرتجز نو آدا میرے نیڑے رویں. میں انہاں کو پوچھنا ضرور ہے، جواب دے کیوں میری دادی نو 4 گھنٹے کھڑوائے. ایک بندہ ہائے سونی کردا ہے، تسی ہائے بھی نہیں کردے. اور جنہاں دا نقصان ہو جائے اور روندے بھی نے، ماتم بھی کردے نے، تڑپدے بھی نے، ہائے ہائے کردے نے. یہ اچھے لوگوں نے پیچھے چھوڑ کے یزید دی فورس سڑکاں تے آ گئی. یہ جڑے والے نہ روو پابندیاں ذاکر پکڑو، مولوی پکڑو، شیعہ تے ازادار پکڑو، اینی کرا لے تے اینی نہ کرا. اس ویلے اے ڈاکٹر طاہر القادری کے بیان دیتا. اس آکھیا میں کدی بھی نہ روندا جے میں اپنی اکھاں نال نہ پڑھیا ہوندا جو 10ویں محرم نو سر وچ کربلا دی مٹی پا کے رسول رویا ہے. بیٹھے ام سلمہ تو روایت سنیے ہی لکھے ہے تے سارے اندر دیتے اتفاق ہے. آدھی جڑی مٹی آخری ویلے پاک رسول دا پاک پتر میں نے دے کے گیا ہے نا نانی اماں، جدو تک مٹی صحیح روے سمجھی میرے حسین نو خیر ہے. جدو مٹی رنگ تبدیل کر جاوے سمجھی میرے پتر نو ہون.
آدھی 10ویں دی دیگر اجے ڈھلدی پئی آئی تے میں ویکھیا مٹی میری اکھاں دے سامنے سرخ ہونی شروع جیڑے ویلے اس مٹی وچ خون اتر آیا تے میں پریشان ہو گئی ام المومنین تو روایت ہے آدھی میں تڑپ دی ہوئی آئیاں پچھا جا کے نبیوں دے سردار کولوں دستے سیدنا حسین کتھے آدھی اجے بازار مدینہ وچ میرا قدم آیا ہے ام سلمہ فرماندی نے میں آپ ویکھیا محمد دے سر تے تاج بھی کوئی نہیں تھوڑے ہائے کر دے ہو بولو میرے نال چہرے تے ریش مبارک دے نبیوں دے سردار دے خون تے میں ویکھیا محمد گلیاں وچ پیا روندا ہے آدھی میں رستہ روک کے پوچھا نبیوں دا سردار یہ کی حالت بنائی ہوئی ہے میں تے سوال کرنا ہی مٹی رنگ تبدیل کر گئی اس خون اتر گیا میں نے دس تیرا پتر خیر نہ لے آدھا ام سلمہ میں ہونی کربلا وچوں آیا نبیوں دے سردار فرمایا میں ہونی کربلا وچوں آیا اس میری کمینی امت نے میرا سارا گھر اجاڑ یزید دا اشتہار لا کے نبی کو انتقام چاہنا ہے یا اس ملک تے عذاب بپا کرنا چاہنا ہے بول ڈر جا ویلے نال ڈر جا شیعہ ہائے حسین دی صدا بلند کی تھی تو بھی محفوظ ہو گیا تیرا ملک بھی محفوظ ہو گیا جدو سرے عام ایک غریبان دے رومن والے نہ ہوئے تو اللہ دے عذاب تو بچ ہی نہیں سکتے سالے دی ڈاچی تے ظلم ہویا تے اللہ عذاب پہ جیا اے شیعہ احتجاج شروع کر دیتا کربلا تو فوراً بعد اللہ اپنا عذاب روک لیا اینا شیعہ دی وجہ تو ورنہ تو زندہ رہن دے قابل ہے اے بدبختہ چنگا پاسا ملے ویر ساڑھے نال کر اے پاک رسول نال ویر کیوں کیا کر بیٹھے ہو جی میں چاہاں دیر ہو جائے دی میری نکی نکی ڈیوٹی ہے میں تے پیر افتخار شاہ اور رل کے اینا اپنے اپراوان اس پاسے لایا تھے صفحے ماتم بچھائی ہے پہلے ایک نکے جے کارج مجلس ہوندی ہے یہ تھے کوئی بندہ ہی نہیں آمدہ آیا تے پھر پاکا کرم کیتا تے سی تھے چلو آج رونق لگ گئی ہے قبول فرما لینی ہے نیاز حسین توبہ کر جاؤ ڈر جاؤ میرے لئے ویکھو جی میں ممبر چھوڑا لگا آسے پاسے ویکھ دے رہے تھے وقت بڑا قیمتی اینے تے نہیں نہ رکنا اساں اس دے نال چلنا ہے تو شاید میری گزارش نو شیعہ نوجوان پہ سمجھدہ ہو گئے نعرے مارن واسطے نہیں وقت آ جاوے تے دعا منگو آکھو بی بی توفیق دیوی تیرے پتر حسین دے مشن تو اسی اپنی جان وار سکی یہ دعا تے منگو نا او بڑے کریم نے انہاں دی مرضی ہوئی تے تیرا خون اپنے خون نہ رلا لین دے ہو سکتا ہے تینوں معاف بھی کر چھو سب تو پہلے حسین تے میرے مولا حسین دی مظلومیت تے سب تو پہلے نبیوں دا سردار رویا سن دو جناب والا یہ اگے جڑی میں روایت پڑھی ہے میں سنی دی لکھی پڑھی ہے میں ان ایک شیعہ عالم دی گل سنا چانڈیا صاحب مولا تو انہوں پہنچا دے دا میں تھوڑی جی اے میں چند منٹ اے میں ایک شیعہ عالم تو سنی ہے بزرگ عالم تو انہوں فرمایا جیڑے ویلے اے نواسہ رسول دا ظہور ہویا نا تے پیغمبر ٹر کے تی دکار آ گیا دنے میرا حسین کتھے اے دا نام ہی نبی اندے سردار رکھیا تے انج چوڑی وچ پا کے نا پنگے وچ کڈ کے چوڑی وچ پا کے تے مولا حسین پاک دا ہر آزاد چومیا تھکے انو میں کہ سناواں
ہر عزا چمیا تے بار بار ایک گردن تے بوسے دیتے زار زار نبیوں دا سردار مولا حسین پاک دے ظہور پاک تے رو رہا دھی پوچھیا بابا جان خوش ہونے والی گل آئی تسی ویکھدے میرے پتر نو رونا شروع کر دیتا ہے تے بار بار ہر جگہ تو میرے پتر نو پہ چومدے ہو تے روندے ہو پاک حسین فرمایا اے میری امت دے ہتھوں میرے کلمہ پڑھن والےاں دے ہتھوں اس دا ہر عزا کٹیا جائے تو انہوں یاد ہے مجلس سندے ہو نا کسی اور کام تے میں نہیں آکھ سکتا میری ایڈی مجال ہی نہیں تسی آمدے ہو تسی صرف ذکر پاک سننا آمدے ہو نا یہ 9 حصیاں میں تقسیم آئی کربلا لاش میرے مولا حسین اس واسطے نبی بار بار چمدا رہا فرمایا میری امت دے ہتھوں بڑی بے دردی نال شہید ہو جائے گا پاک حسین فرمایا پھر میرے پتر نو روے دا کون فرمایا دے پتر بھی مار سڑن دے اے دیاں تیاں تے بہناں نو بھی قیدی بنا لین دے اصحاب جان نثارہ نو بھی شہید کر دین دے پاک حسین فرمایا میرے پتر نو روے دا کون تے نبی دے سردار فرمایا میرا بچہ فکر نہ کر او انتظام میں آپ کر کے جاندہ اللہ ایک قوم پیدا کر دے سی جس دے جوان تیرے اکبر نو یاد کر کے روسن جس دے چھوٹے بچے حسین دے اصغر نو یاد کر کے روسن جس دیاں پردہ دار گلیاں تے بازاراں وچ زینب دے نوحے پڑھ سن اوتھے پاک بی بی فرمایا بابا تسا میں نے جنت دی وعدہ لا شریک وارثہ بنایا نا کلی میں مالک ہے نا جنت دی تے پاک حسین فرمایا بابا میں بھی تیرے نال جی کہ وعدہ کرنی ہے میں اتنی دیر جنت وچ داخل ہی نہ ہو سا جدوں تک میرے پتر دا ایک روون والا بھی جنت تو باہر ہو چنگا سانگی یزید دا ویڑے نال مان لے پہلے نبی رویا پھر تکلیف یاد شاہ جی پھر تکلیف یاد کر کر کے ساری زندگی محمد دی دھی روئی 18 سالاں وچ امت انج ستایا نہ اولے لا امت انج ستایا سوٹیاں نال ٹر دی آئی نبی بڑا روئے نے آدم کوئی اوانو روندہ آیا اوہ مت ماری گئی ہے تیری زنانی واسطے تے عام بندہ بھی نہیں روندہ یہ اوانو نہیں روندہ اوانو نہیں روندہ آدم پتہ ہے کیوں روندہ ہے اللہ نے نو کربلا بے کفن لاشان رسول یہ تا روندہ اوہ میں مرا مت ماری گئی رسول دی تھی دے بعد مولا میر المومنین روئے مولا حسین مولا میر المومنین دے بعد مولا حسن روئے کربلا یاد کر کے روزے نمازاں حجاں زکاتاں تینوں بڑیاں یاد نے او پرہیزگارا ذرا کربلا وچ جاتی با تینوں سبق مل ویسی حسن دے بعد 36 شہراں وچ بے کفن پرانو مولا حسین دی پاک ہمشیر زینب روئی ایک توپتے روئی جدہ پتر بھی مار چھوڑیا تے دھی بھی زندان چھے رول کے مار گئی لو جی چانڈیو صاحب معافی دیو اے جڑے 2-3 منٹ توڑے زیادہ لے گیا مارکا سار چاہو میں نے بچہ نہیں سمجھنا چٹی داڑی آلیو میں بہت ذمہ داری نال میں لعنت کرنا فالتو گفتگو تے اے میں قرآن اسے بستی میں سر تے رکھ کے پیاخنا سارے ہی روئے مولا حسین نو سارے ہی روئے
تے انج کوئی بھی نہ رویا جی میں 4 سالاں دی دھی زندانہ وچ روئی. بس اللہ تھوڑی نسل آباد رکھے. اور رومن والے نال کربلا زندہ ہے. روزے دارا پرہیزگارا تینوں مبارک. کون اختلاف پہ کر دئی؟ انج کوئی بھی نہیں رویا جی میں 4 سالاں دی شہزادی روئی. روایت پڑھا جی، ایک روایت پڑھدا تے انج سمجھو آخری لفظ پہ آخری اے انج روئی شام آ کے درو دیوار ہل دے آئے. دودھ پین والیاں اولاداں دودھ چھوڑ گئی ماواں دا. میرے ال ویکھی میرا ایک لفظ بھی فالتو نہیں، میں قرآن سر تے رکھ لیا. آکھا جی لفظ کربلا تو ٹر کے سرکار جعفر زمان لکھ دینے کربلا تو ٹر کے موت دی آخری ہچکی تک سکینہ ایک لمحہ بھی چپ نہیں کی. ہوئے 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 کون پہ سندا ہے؟ انج روئی. یہ 4 سالہ میں ضعیف ہو گئی. تائیں تے بابے اسیر جاڑوی پڑیا یہ 4 سالہ میں انج ضعیف ہو گئی. اس آخری وین کیتا بابے دے منہ تے منہ رکھ کے اس آکھیا بابا تیرے ٹرن دے بعد ہن میری یہ حالت ہو گئی ہے. بابا میں سوٹیاں نال ٹر گئی ہوں. بابا میں بڑھڑی ہو گئی ہوں. بابا ہن تے میریاں ہڈیاں بھی پانی بن گئی. آخری گل تے اکو وین ہے. پریشان ہو گئیاں سکینہ دے رومن تے. منوں ان میں روایت پہ پڑھنا. پریشان ہو گئیاں ماما پھوپھیاں سکینہ دے رومن تے. سجاد دے پاسے دیکھ کیا دی نے کوئی انتظام کر، اگر چپ نہ کیتی یہ بچدی کوئی نہیں. میرے مولا جھولی وچ بٹھایا تے منہ چومیا. فرمایا سکینہ میں بھی رونا، میں خون رونا، لیکن میں کسے نہ کسے ویلے حالات دے تحت سائی کڈ لینا. وہ تیری پھپھی بھی روندی ہے، بڑا روندی ہے تیرے بابے نے، وہ بھی سائیاں کڈ کے روندی ہے. تیری ماں بھاوے دھوپتے بیٹھے ہو، کدی نہ کدی تیری ماں بھی سائی کڈ کے روندی ہے. اس ویلے بھرا دی سونی داڑی تے چانڈیا صاحب میں روایت پہ پڑھتا. تو ساں بہت پڑھے نے نا یہ مسائب. میں روایت پہ پڑھتا. بھرا دی سونی داڑی تے زخمی ہاتھ رکھ کیا دی سجاد جاننی ہے تو رات رونا نا. تو اسے بلے گاش دی حالت چاہے نا جدو میرا بابا کو صدا رہا. میری پھوپھی بہت روندی ہے نا، وہ 70 گز دے فاصلے تے آئی. میری ماں بڑا روندی ہے نا دھوپاں تے بہ کے، وہ بھی خیمے دے اندر آئی تے میں تے بالکل قریب کھلو کے آدھی رہی ہاں والا وچو ہاتھی بار کڈ تسا نہ مار. اللہ مان ہوئے، اللہ مان، اللہ مان. سجاد میں تیرے نال وعدہ کرنی ہے تھوڑی ساریاں دی میں منشا پہ سمجھ لیا. اس ساریاں دی میں گل من لینی ہاں. میں تیرے نال وعدہ کرنی ہے سجاد تو امام ہے، تو میرا ویر ہے، تو اکو بچے ہیں، تو سجدہ دا آدم ہے. تیرے نال تے ساڑی نسل آباد ہونی. سجاد میں وعدہ کرنی ہے ایک مہربانی کر میں نو پیو دا سار لیا. رات پونج سجاد دیا اکھیاں دی اور کیتا کم سے نبین سوالے نہیں در منگ دی شالا باکر جیوی من بھیر غریب دے گالے. آخری لگ
او میرا آبد بچان محالے ہون تھک پئیاں ہون تھک پئیاں نہ قیداں وچ لگی ویسا پیو دے نالے بابے دے کٹے منہ رکھ کے سکینہ چپ کر گئی سجاد بغیر کفن دے بھیڑ دا میت جایا